نا۔ اچھا۔ کتے میرے نال سن۔ اچھا۔ کتے۔ ہاں، ہاں۔ اوہ نا گدڑی سی، اوہدے بچے آن تو۔ اچھا۔ ایدھر دھیان میرا۔ اوہ گدڑی جیہڑی ہے نا، اوہ کتے چڑھے مگر تے اوتھے نس گئی۔ اچھا۔ کلا کو بچیاں دے چفیرے۔ کوئی چک نہ اوہناں نوں مارن۔ اوہناں نوں چفیرے گھیر گھیر کے رکھن۔ گدڑی آوے تے پوے اوہناں نوں۔ کتے فیر اوہناں دے مگر چڑھ، فیر اوہ نس۔ میں چیوں لگا کھیڈ ویکھن اوہناں دی۔ میں ویکھ کڈی ایہنوں جان، اپنی جان توں نہیں پئی کے ایہہ کردی پئی تے بئی اپنے بچیاں کول آؤندی۔ ہاں۔ اوہ فیر میں تریاں کتیاں نوں تے اوہناں نوں کھوا لیا، اوہ بچیاں نوں لے کے تے پراں ٹر۔ ہاں۔ میں ویکھ کڈا لعنت ہوندا بندے نوں۔ ہاں۔ تے لعنت کڑی ہووے دی دل چ تے ختم وی نہ دوائے۔ لعنت جے وہابی ہوئی اے، تے لعنت نے کیوں ختم دوانا؟ سنی ہوئی تے دوا ہی لے گی۔ ہاں۔ میں کہیا لعنت جے وہابی ہو گئی، فیر نہیں ختم دوائے گی۔ وہابی بھین چود کتھے دواندے؟ اوہ آہندے نیں مر گیا تے مر گیا۔ اوئے بیالیاں کول آہندا دعا منگوا لئی۔ اچھا۔ ہاں۔ اگاں میرے منڈیاں کول۔ اچھا۔ افضل مر گیا، بڑا جوان سی، ایہہ ہوشیار۔ ایڈا لما سی، بڑا جوان۔ افضل کیہڑا؟ اوہناں دا، گامے کا۔ اچھا۔ اوہ افضل نہیں، دوجا۔ میں کہیا ہور دوجا، ہاں۔ ہاں۔ اوہدے اسیں گئے، جنازے تے وی گئے تے فیر دعا منگن دو ترے بندے۔ اچھا۔ جا کے تے اوہ آکھن بندے، ایہہ افضل آہندا، اوہ تے دعا شعا تے کوئی نہیں منگدے۔ اچھا۔ تے انج بہہ کے ٹر آؤنا سی، میں منگوا لاں دے اج۔ اچھا۔ میں دعا منگو بھائی۔ اچھا۔ سارے ہتھ کھڑے کر لئے۔ ہاں۔ میں کوئی نہ پڑھنا اپنی مرضی نال۔ ہتھ تے چکائیے۔ توں تے ہتھ تیرے کول کھڑے کرا لے، نہیں تیری اڑی کر۔